خلاق عظیم نے اس پاک آئے مقدسہ جو میں فقیر تلاوت کی تھی، اللہ رب العزت نے حکم فرمائے، مالک دا ارشاد ہے، جڑے میرے رستے اپنیاں جاناں دے نظرانے پیش کریں دن، اللہ فرمیندے انہیں کو مردہ نہ آکھو، انہاں کو مردہ جڑا بندہ بول سکدے او بولے، جے کو ڈاکٹر منع کیتے میں مجبور نہیں کریں دا، جڑا ویسے زبان تو گنگائے اللہ دی طرف رب دا نظام ہے نہیں بول سکدا ان دی مجبوری ہے۔ باقی اگر حسین سننے میں علماء دے قدم پکڑتے میں توارے نال مخاطباں، اگر حسین سننے اگر حسین نال پیارے وقت میرا عقیدہ ایمان حسین سنن واسطے بندے کو اندروں حسینی ہونا چاہیے، بندے کو وچوں حسینی ہونا ضروری ہے۔ بندہ زہری عمل ویسے بھی اے دکھاوے دا ہوندے، ریاکاری چوندے، ایک کو چھوڑو عملی طور تے حسین دے نوکری وے، تسا حسین دے نوکر بنتے آئے بیٹھے ہو، جڑا حسین دا نوکر ہاتھ چاہتے بولے، حسین دے نوکر ہو تبت حسینی بنتے۔ میرے نال دو چار منٹ جڑی حاضری ہے فقیر دی، چونکہ بھائی اور حکم فرمائے تسا سرے کی پڑھنے، اج نہیں دیکھنا پنجابی کو تے نہیں دیکھنا اج اردو کو، تے سرے کی ویسے اگر کہیں کنو منگنا ہوئے پننا ہوئے، پنن سمجھ دے ہو پننا ہوئے، پنن منگن واسطے سرے کی زبان بڑی اچھی ہوندی ہے، تے سرے کی جڑا بندہ کہیں کنو منگے سوال کرے تے اگلا بندہ انکار ہی نہیں کرے دا دے چلو دیو یار ول تنگ کرے دا کرے ایکو مارو متھے دیو ایکو بس اس اسا سرے کی الحمدللہ مٹھی زبان بھی ہے۔ تے تساں ڈٹھا اسی اکثر جڑے ذاکر ہیں نا دوجی برادری دے یہ سارے سرے کی ہوندے نا، پنجابی بھی ہوویں تے سرے کی پڑھ دے، انہاں کو پتہ ہے سرے کی درد بڑا ہے، سرائکی دی آواز اچھ درد وڈا ہے، سرائکی اچھ درد کہہ نہیں، اس ذہن اچھ رکھا ہے۔ ہن او بلا تمہید و تاخیر اللہ فرمائے انہاں کو مردہ نہ آکھو، بے نیاز مالک فرمائے میں رب انہاں کو جڑی اگلی زندگی عطا کرے نا، مالک فرمائیں دے تساں ان کو سمجھ ہی نہیں بے سکدے، تو آدھے ان کو سمجھن دا شعور ہی کہے نہیں۔ اور بے مقام دے مالک فرمائے جڑے میرے رستے تے اپنی جانا قربان کریں دن، اپنے سر قلم کروا دیں دن، بے نیاز مالک فرمائے انہیں کو مردہ گمان ہی نہ کرا ہے، سچاہے بھی نہ پہ، انہیں دے بارے انہیں کو مردہ آکھن دا دور دی گالے، ذہن وچ گھن آمن بھی گناہ ہے، رب دے گمان ہی نہ کرا ہے۔ اور رب دے انہاں کو جڑی میں زندگی دیتی ہے والو زندگی میں رب جڑا انہاں کو رزق دیتے او بھی تساں نہیں سمجھ سکدے، مالک فرمیندے انہاں کو میں رزق دے او ایک نوی زندگی ہے انہیں دی، انہیں شہیدیں وچوں اج دوستاں بلکہ ساڑے درویش جڑے نال ساکو گھنن بابا جی انہاں کے جی دوستاں دی خواہش ہے اج ساکو پچھلی دفعہ تو ساکو شہادت امیر قاسم سنوائی، اج شہادت علی اکبر سنواؤ، شہادت سیدنا علی اکبر پاک سنواؤ۔ ایمان والو توجہ کرے سو، میں ابتدا دوں اشارتاً آمدن برسل مطلب میں اشارتاً عرض کریں دے ہوئے کربلا جو سام علی اکبر میرے بادشاہ حسین دا او شہزادہ ہے جے کو حسین رب کنو منگتے گی دے، جے کو حسین رب کنو منگتے گی دے، کیا منگے؟ حسین بادشاہ اللہ دے دربار عرض کی تھی مالک میں کو ایک بیٹا اہجاں دے جڑا میرے نانے دیاں شکلاں دے وے، جڑا میرے نانے مصطفیٰ دی ہم شکل ہوئے، شبیہ مصطفیٰ ہوئے، او کو دیکھا میں کو میرا نانا یاد آ بنجے، مالک ایجاں لال میں کو دے
اللہ حسین دے گھر علی اکبر عطا کیتے، ہم شکل رسول عطا کیتے، آکھو حسینی حسین حسین دے گھر علی اکبر بھی حسین ہے۔ لیکن تو کوئی جملے دی سمجھ نہیں آئی، میں کیا گیا حسینی حسین قبلہ اے حسین او حسین میں اکثر پڑھتا رہنا کہ حسین کو حسین مان لو، حسین کو حسین مان لو، اندر باہر والے سارے رلتے بولے سو حسین کو حسین مان لو، امین بن امین مان لو، امین بن امین مان لو، حسین ایک واری پھیرا دیو چپڑوں چا حسین کو حسین مان لو، امین بن امین مان لو، امین بن امین مان۔ قبلہ حسین بادشاہ دے ویڑے چ علی اکبر دی ولادت تھئیے، پورا مدینہ آئے، حسین بادشاہ کو مبارک بادی پہ مل دیئے، لیکن حسین انتظار چے سارے آندے پہل، اے مشرق والوں مغرب والوں شمال و جنوب والے پاسوں سارے آندے پہل مبارک دیون واسطے، پر حسین دی حالی بھین زینب نہیں آئی، حسین دی بھین زینب نہیں آئی، ایمان والو چند دی گزرے حسین دے دروازے تے حسین دی بھین آئی ہے، لگدا ہے بھین دا لفظ تنو چنگا نہیں لگیا، بھین دی گل کیتی ہیں اوے بندے مرے نال مخاطب رامیں لو جنان دے دل جو بھینی دا پیارے، حضور قبلہ شاہ صاحب علامہ صاحب اے او بھینئی کھڑیے، اے او بھینئی کھڑیے ٹرتے حسین دے دروازے تے، اے جدا پاک بی بی بابے علی دے وہڑے چ ٹرتی آئی، بہویا پاک علی فرماویا زینب تو گھر وچ ترنا سکھیا کر، تو گھر وچ ترنا سکھیا کر، متا بدل ونجے کئی دورے ہو سکدے او دور دے وچ تے کو امت نانے دی ٹورے۔ اور توجہ کرائے اگلا جملہ سنو، سین فرمایا بابا سین، سین فرمایا بابا سین، میں کو ٹرن دی کہڑی لوڑے، جس بھین دے ویر 18 ہوون، او کو ٹرن دی کہڑی لو،
ایمان والو اے پاک بھین آئیے، ذرا توجہ کرائے، پاک بی بی آئیے، دروازہ حسین تے آئیے، حسین بادشاہ اگاں ود کے بھین کو سلام کیتا ہے، فرمائے بھین السلام علیکے، ای پاک بی بی جواب دیتا ہے مرے بادشاہ، فرمائے بھین پورا مدینہ ہی آئے تو نئے آئی، اج آئیے میں کو خوشی تھئیے، حال دے آ اندر لنگا میرا پتر لیک نانے دیاں شکلہ والائی۔ ایمان والو پاک سین دروازے تے کرتے فرمائے علی دا لال اج میں تیرے کلوں سوال کرے دیا، ایمان والو ہاتھ جوڑتے پیادہ جڑا بھینی دروازے تے آویل ویرہ کلوں سوال کرن حق بندائے، ویر دا حق بندائے، بھائی دا بھین دا سوال موڑیا نہ کر، انہوں پورا کیتا کر۔ میرے بادشاہ فرمائے بھین منگ کیا منگ دیئے، ہن توجہ کرائے منگ کیا منگ دیئے، علی دی دھی بولیے آدھیے بھائیا آج میں تیرے کنوں ایو اکبر منگ دیاں جدی مبارک دیون آئیاں جڑا نانے دیاں شکلاں والا ہے، ایو اکبر میں کھڑے ہونت بابو رائے دے رحمن والے نبی دے دیوانوں توجہ کرے آئے، پاک حسین پوچھیا نہیں چپ کرتے کہیں علی اکبر چاہتا ہے، علی اکبر چاہتے آئے، بھین دی جھولی رکھے آئے، فرمائے بھین ایک میرا اکبر ہے، اے بھین چاہتے وجن پئیے، میرے بادشاہ فرمائے بھین اکبر چاہیتا بھی دیئے کدئی زندگی میں اگر میں کو میرے اکبر دی لوڑ پائے گئی میں منگاؤ انکار تا نہ کرے سے، اے وی اگو علی دی دھی آئی آدھی میرا ویر تائیں دیتے بتھنے میں جو بتھیا ہویا تدا تو منگ سے میں تے کو سہریاں والا علی اکبر موڑے سا توجہ ہے فرمایا میں تے کو سہریاں والا علی اکبر موڑے سا اج تتا کپڑے تے بد تے دیتا ہے بتھنیاں چ بدھیا ہویا جدہ تو منگ سے میں تیری بھیڑ ایکو سہرے پواتے یعنی 18 سال دی عمر دولہ بناتے میں تے کو پیش کرے سا، ایمان والو پاک سین لگی گئی ہے، ہن ذرا غور کرائے اے بی بی علی اکبر کو کیویں پلیں دی رہی لگتا ہے توڑی توجہ کوئی نہیں ہے، توجہ ہے تو سمجھتے کوئی نہیں بیٹھے، علی اکبر نو پلیں دی کیویں رہ گئی ہے اور میں ملنی کھائے اے بی بی اے تطہیر دی چادر توجہ اے تطہیر دی چادر پوات اے بی بی علی اکبر کو لکا دے پلیں دی رہی ہے، علماء جلوہ گر میں علماء دا خادم اے بی بی جدہ نانے دے روزے تے علی اکبر کو گھنتے آوے علی اکبر دے ہوتے پرکا پواتے آوے چادر پواتے آوے مدینے دے لوگ کٹھے تین حسین دے دربار عادل امام مہربانی کراؤ تسا تانانے دیاں شکلاں والے دیاں زیارتاں کریں دیاں ساکو محروم رکھیں دیاں اپنی بھین کو آنکھو ڈامے 8ویں آدھی علی اکبر کو نانے دے روزے دے گھنتے اندے دے چادر پاتے آدھی اسا حسین توجہ کرے سو اسا علی اکبر دے دیدار تم محروم میں دے آئے، ایمان والو اے اون حسین کو کھڑے آدھے جس حسین دے بارے میں پردہ رہنا توجہ محمل کریں سو اے اون حسین اے اون حسین
کل نبیاں دی حکمت دا او کل نبیاں دی حکمت دا آدتا پیغام حسین او جی میں کل امام علی ہے لوگوں ایویں کل اسلام حسین اور جڑا سب تے رب نے کرم ہے کیتا او کل انعام حسین میں کو اکثر لوگ محمد حسین منی وانا من حسین نے داد پردہ پیا میں کو اکثر لوگ محمد احدن میرا اصلی نام حسین حسین دنات ہاتھ چاہ کے بول سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ایمان والو ذرا توجہ کرائے بلکہ اج میں تواڈے سامنے تواڈے سامنے حسین دا یوسف پیا پڑھدا اگر تواڈی اپنی مرضی ہے تواڈا اپنا مزاج ہے تواڈی اپنی طبیعت ہے جویں دل لا کے ہوئے سنو لیکن میں اپنی حاضری لویندا پیا توجہ کرائے ایمان والو بی بی ایویں پلیندی رہی ہے علی اکبر دی عمر تھی گئی 18 سال علی اکبر دی عمر تھی 18 سال کربلا دا میدان لگ گئے علی اکبر پھپھی زینب دے خیمے دے اندر ایمان والو ہن ذرا توجہ کرائے علی اکبر پھپھی زینب دے خیمے دے اندر میرے امام دے اج دائے یوم عاشور توجہ کرائے یوم عاشور صبح دی نماز تو بعد پوچھو علماء کرام تو صبح دی نماز تو بعد میرے امام دے خدام ویندے رہن غلام ویندے رہن یکے بادی گرے قربان تھیندے رہن میرے امام ایک دی لاش چاہتے آندے رہن ایمان والوں توجہ کرائیں اہل بیت تہار دیواری آئیے اہل بیت قربان تھیندے رہن میرے امام داؤ پھراؤ ابو بکر بن علی قربان تھی گئے عمر بن علی قربان تھی گئے عثمان بن علی قربان تھی گئے میرے امام دا غازی جیاں ویر قربان تھی گئے قاسم جیاں بھتریجا قربان تھی گئے اونو محمد جائے بھڑے جے قربان تھی گئے جنہ سارے قربان تھی گئے ہن بچے میرے امام انہوں بچے علی اکبر توجہ کرائے امام آئین اپنی بھین زینب دے خیمے میں فرمائے بھین میں تو دے دی رہی ہے میں اپنے بھراواں کو تیاری کرا دے سوار کریں داریاں ابو بکر بن علی نو تیار سوار میں کرائیں بھین تو دے دی رہی ہے عثمان بن علی کو سواری دے سوار میں کرائیں تو دے دی رہی ہے توجہ میرے والے پاسے ہوئے تو دے دی رہی ہے اے بھین تیرے غازی ویر کو سواری تے سوار میں کرائیں تو دے دی رہی ہے قاسم کو سوار میں کرائیں تو دے دی رہی ہے اونو محمد کو سوار میں کرائیں تو دے دی رہی ہے اور میں دے دا کھڑا میری واری
میں میدان تے وجنا چاہنا میں کو سوار کہیں کرنا ہے میں کو سوار کرن والا میرا بھیڑا نظر نہیں آتا میرا کوئی بھیڑا ہن میری کن پچھو نظر نہیں آتا میری سین اپنے بھیڑا دے ہاتھ چمبینا قبلہ میں علماء دے قدم چمتے میں توڑے نال مخاطب ہوں بھیڑ دے ہاتھ چمبین بھیڑا دے ہاتھ چمبینا ہاتھ چمتے آدھی اے حسین تو علی دا لال میں بھی علی دی دھیاں جے انہاں کو سوار تو کرے دریئے پریشان نہ تھی تے کو سوار علی دی دھیاں آپ کرے سیا پر حالی صبر کر حسین تیرا حالی ٹائم لئی حالی تیرا وارا نہیں اکبر کو صد مارتے علی اکبر تال تال علی اکبر آئے علی اکبر بابے دے پیر چمے علی اکبر دے بابا ہن میں کوئی اجازت دے میں میدان تو ویدا ہن دینا دل پتھر دے اکو دا میں کچھ نہیں آدا جیندے دل دے اندر تھوڑا جیاں لوتھڑا خون لائے او ذرا توجہ کرے سی اولاد علی بیٹھے ہوں علی اکبر دل بابے دے پیر چمے بابے متھ چمے آئے علی اکبر دے بابا میں کوئی اجازت دیاں میں میدان ویدا میرے پاک امام متھا چمتے فرمائے فرمائے اکبر تو نے جاندہ میں تے کو بڑیاں منتا تے منوتیاں نال گیتا رب دی بارگاہ چ میں عرض کیتا اللہ میں کو ایک پتر جیاں دے جے کو میں دیکھا میں کو میرا نانا یاد آوے تے کو دہدا میں کو میرا نانا یاد لے تو ٹرے میں کو نانے دی ٹور یاد دیئے تو بیٹھا ہوئے میں کو نانا بیٹھا یاد آدھائے تو بولے میں کو نانے دی بولی یاد دیئے تو قرآن پڑھ دائے میں کو نانے دیاں تلاوتا یاد آنے تو تیرے ہاتھ کو دیکھا میں کو میرے نانے دے ہاتھ نظر آدھنا میں تے کو کیویں موت منہ بھیجا اکبر تو صبر کر میں وینا اکبر دے بابا نانا میں 18 سال دا گبروں پتر ہوا میرے سامنے میرا بابا تیرا نال چٹی دا روے میرے بابے کو نیزے مرے دے راوے میں دہدا راوا میرے بابے نو بھالے لگ دے راوے میں دہدا راوا میرے بابے کو خنجر لگ دے راوے میں دہدا راوا میں برداشت نہ کر سکنا بابا منت لاؤ میں کوئی اجازت دیوں میں میدان وچ ویندا جنا علی اکبر بار بار اصرار کیتا ہے سیدہ نے فرمائے حسین اکبر دی تیاری کرویں دیاں اکبر نو تیار کیتا ہے اکبر جداں اپنی پھپھی دی اجازت نال اپنے بابے دے کول آئے سجنوں ذرا غور کرائے اکبر دی پھپھی اماں دی پئیے آدھی پئی اکبر ہیویں کر او نال دے خیمے وچ تیری جاون والی ماں بیٹھی ایک باری ماں کو بھی مل آیا ماں نو سلام کی دیا اکبر آیا ہے ماں دے پیر پکڑے اج ماں دا سینہ چوڑا تھا ماں ہاتھ جوڑتے آ دیا اکبر تو جمیوں تیری پھپھی چاہ گئی میں کدی تیرے کپڑے نہیں گرے میں کدی تیرا چولا نہیں بنایا میں تیرا کدی کرتا نہیں بنایا میں تیرے کپڑے کدی نہیں بنایا میرا بھی تا دل کرے دائے میں پتر دے کپڑے بناوا آخر میں تے کو لگ لگ تے دے دی رہی تیری پھپھی چادر دے تلے تے کو لکائی رکھے آئے میں دے دی رہی اج میں رٹھا ہے میرے پتر دی مسئلہ دی پئی اج میں رٹھا ہے میرا پتر
شادی دے قابل ہو گئے شادی دے جہاڑے آ گئے میں چپ کر دے تیرا ایک چولا بنائی کھڑیاں تیری شادی تا نمڈے سگی اکبر اجے ایک واری میں کوئی چولا پاتے خیمے دے اندر ڈھولک تیری کھا چاہوں ایمان والو توجہ کرے سو ایک فرمانے او یزیدیوں او کوفیوں او لاجوفیوں او بیمانوں او دنیا دے لالچ دے انعام دے وجہ اہل بیت نال ظلم و ستم کرن والیاں او دنیا دے لالچی انسانوں آؤ دیکھو ہے کوئی توڑے اندر جڑا میرے مقابلے چاہوے میں حیدر قرار دا پوترا سامنے آیا کھڑا ہے کوئی مئی دلال جڑا میرے مقابلے میں چاہوے اللہ دی قسم کوئی نہیں آیا دوجی آواز تے کوئی نہیں آیا تاجو تریجی آواز تے کوئی نہیں آیا آخرکار علی اکبر گھوڑے نو ایڑی ماری ہے گھوڑا دوڑایا ہے 22,000 آئی یا 27,000 آئی یا لکھ آئی اس انہاں دلش کر دے اندر علی اکبر پہنچے آئے اور ذرا غور کرائے میرا انداز دیکھو علی اکبر گی آئے علی اکبر ونتے سواری تے سوارے علی اکبر ونتے انہیں تلوار چلائیں مرے بل دیکھو انہیں تلوار چلائیں علی اکبر دی تلوار چلائیں اللہ دی عزت دی قسم ہے ایمان والو انہاں ظالمہ دے انہاں کوفیاں دے انہاں پیمانہ عزیدیاں دے دنیا دے لالچی کتیاں دے سار انہیں اردے پیل جی میں بندہ روئی پنجواویں روئی ہوا اڑدی ہیں جسم دے ٹکڑے کٹ کٹتے اڑتے پیان انہاں دے لشکر وچ خوف و ہراس پیدا تھی گئے نس گئے مشرق مغرب شمال جنوب دوڑ گئے میدان خالی تھی گئے ایک ایک میل پرے لگے گئے علی اکبر واپس آیا ہے اور اس جملے نو صحیح نہیں کرنا توجہ دینان سنے آئے علی اکبر واپس آیا ہے واپس آتے بابے دے پیر چمدا ہے میرے امام فرمائے اکبر خیر دیں تھک گیا ہے آدھے بابا تھکیا نہیں فرمایا واپس کیوں ولے آئے میدان کیوں چھوڑے آئے آدھے بابا او نس گئے میں موقع غنیمت سمجھے میں تیری زیارت واسطے آیا آج ایک وعدہ کرو چاہو ایک وعدہ گھنو ہی چاہ سنو ایک وعدہ میں کرے نا ایک وعدہ اج میرے نال سنج کرو میرے پاک امام اکبر دا متھا چومے آئے جوان پتر دا متھا چومتے امام فرمایا اکبر کیڑا وعدہ اکبر آدھا سنو سنو دل دے کنہ دے نال سنو اکبر آدھا ہے بابا ایک وعدہ میں کرینا ایک وعدہ تو سانجا کرو فرمایا اکبر کیڑا وعدہ گھندا ہے کیڑا وعدہ دیندا ہے اکبر آدھے بابا ترے دین دا پیاساں ترے دین دا ترساں ترے دین دا بکھا ویاں اج میرے حلق دے اندر کانٹے پہ چھپ دینا میں تو دی خدمت آیا میرے کو ایک گھوٹ پانی پلاون دا وعدہ تساں چکرو میں وعدہ کرے نا شام تو پہلے پہلے اے جتنی پیمان کھڑے انہیں میں جو اگر ایک بھی زندہ بچ گیا میں کو حیدر قرار دا پوتر ہی ناک نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری فرمایا بابا میں کو حیدر قرار دا پوتر ناک سنو اگوی تا حسین اگوی تا میرا بادشاہ حسین توجہ فرماؤ حسین بادشاہ متھنچ میں آئے آپ نے فرمائے اکبر پانی پلاونا تیرے بابے واسطے کوئی مشکل کوئی نہیں جڑے سمجھ گئے ہو تیری عظمت کو سلام ہے
جڑے سمجھ گئے او تو بولو. فرمایا حسین نے فرمایا علی اکبر تیرے بابے کو پانی پلاونا کوئی مشکل ہی کوئی نہیں. تو نے جاندا اساں اولاد اسماعیل وچوں آئے ساڈے ڈاڈے اسماعیل کھری زمین تے رکھیاں پانی آب زمزم دا چشمہ نکلیا قیامت تک جاری ہے نہ رکیا تے نہ رک سکدا ہے انہیں جاریوں ساری راونا ہے. فرمایا اساں اولاد اسماعیل آئے میرا بچہ اگر میں پانی دا طالب ہوا میں اس کربلا دی ریت ذرینو اشارہ کرا ریت وچوں پانی دے چشمے نکلینا. اگر میں پانی دا طالب ہوا میں نہر فرات کو اشارہ کرا پانی دا رخ ہی نہیں کر دے ویا. اگر میں پانی دا طالب ہوا میں اسمان دے بادلاں کو اشارہ کرا پانی میں سامنے لاؤ. پر میں پانی دی طلب کوئی نہیں. آج اساں پانی دے طالب نہیں اساں رب دی رضا دے طالب ہیں. اساں اللہ دی رضا مننی ہے ساڈا رب ایویں راضی ہے اساں اویں راضی ہیں. آج اساں رب نو راضی کرنا ہے. فرمایا حسین بادشاہ نے اچھا اکبر ایویں کر ایویں انگوٹھی لہائی نے فرمایا اکبر گل میری انگوٹھی منہ پا. اکبر انگوٹھی منہ پائی ہے انگوٹھی کونچوں سے آئے سنو انگوٹھی کونچوں سے آئے راحت میسر آئی ہے. علی اکبر نے انگوٹھی بابے نو دیتی ہے بابے علی اکبر نو سوار کیتا ہے. علی اکبر واپس گیا ہے واپس میدان تے پہنچے آئے انہوں ظالم تیار او پیمان تیار علی اکبر دے خون دے پیاسے او پیمان کٹھے تھی گئے. شمر امر سعد نو اشارہ کیتا ہے انہیں خولی نو اشارہ کیتا ہے ایک دوجے کو اشارہ کر دیا دے ایویں کرو علی اکبر دے چاروں پاسوں گھیرا پاؤ. مشرق تمہیں قافلہ آوے مغرب تمہیں قافلہ آوے شمال و جنوب تمہیں قافلہ آوے چاروں پاسوں گھیرے علی دا شیر کلا علی دا شیر بار سارے بیمانا گھیرا پاتا ہے کتوں تلوار دا وار ہے کتوں نیدے دا وار ہے کتوں جناب من برچی دا وار ہے کتوں کلم بھالے دا وار ہے. سنو بھالے دا وار ہے. اللہ دی عزت دی قسم جنا علی اکبر کلا لڑتا کھڑا ہو بابو رے دے رامن والے ہو اللہ دی عزت دی قسم خیمے میں چاہو میرا امام ہی دہدہ کھڑا ہو امام سجاد ہی دہدہ بیٹھا ہو میرے امام دی بھین سیدہ زینبی دہدیاں کھڑیاں ساریاں بیبیاں خیمے دے روشن دانل انہاں وچوں سارا منظر دہدیاں پئیاں ایک بھین زیدنا سکینہ ہے سمجھے کوئی نہیں ہے علی اکبر دی بھین 4 سال مرائی یا 6 سال اے جناب مننی شہزادی ہے خیمے میں جناب پھراؤنو تلوار لگ دی دے دی آئی اے بی بی کئی والے اپنی پھپی دی چادر وچ مول لکھے دی آئی کئی والے اپنی ماں دی چادر وچ وانت لک وے دی آئی کئی والے اپنے بابے حسین دے سینے نال لگ وے دی آئی رون دی بھی آئی آدھی آئی بابا انہا ظالمہ کو حیاء نہیں آدھا میرے بھرا اکبر نو تلوار دے نال مرے دے پیر کتوں تیر پیا وجدہ ہے کتوں نیزہ پیا مریدہ ہے ایمان والوں بھینئی میں پڑتا رانا کلو ہم کائنات دے رشتیاں تو ہوندہ بھین دا رشتہ عجیب جم پتر پوین خوش پیوں ماں تھی دن ویندہ بھین دا پدے لنصیب اور ریحا کشدہ ویرون چتے دی کو تے دے دی رہی بھیڑ غریب اور میرا 70 قدم تے کوس منجنا تدائی اپنا بھیڑ نصیب.
تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اور سنو ایمان والوں میں مل دیکھو توجہ کرسو گلوں میں نیڑے گھنا یا توجہ کری آئے اے بھین مندر لے دی کھڑی ہیں برداشت نہیں تھی دا علی اکبر زمین تے آئے توجہ ہے علی اکبر زمین تے آئے توجہ کرسو علی اکبر زمین تے آئے سڑ مارتے یاد آئے یا بول سکتے ہو بولو چاہ علی اکبر سڑ مارتے یاد آئے یا ابا الحسین ادرک لیا بابا حسین آؤ اپنے اکبر نو دیکھو اکبر نو سنبھالو میرا بادشاہ حسین تیز تیز قدم چاہتے آیا ہے کون حسین او حسین جائیں تاج اسلام دا پاٹھم کھائیں او میرے پیر حسین دی ذات ہر قدم تے ثابت قدم رہے جھلے جائیں جتنی صدمات توڑے جاتے لاشیں اے مسئلہ دے وطوی توحید دی تاتے کھڑے آکھن نشتر کل قدسی محبوب تری کیا بات قبلہ استاجی توجہ کر سو علی اکبر زمین تے آئے میرے پاک امام علی اکبر نو آتے توجہ کر سو میرے بل دیکھو علی اکبر نو امام آتے جاتا ہے علی اکبر دا سر رکھے موڑے تے علی اکبر دیا ڈوہیں بہیم والوائل اپنی جناب مل گردن دے ہوتے علی اکبر نو امام چاہتے آدھے پہن علی اکبر دی روح نکلی کوئی لائیں علی اکبر نو میرے امام فرمے دے آدھے اکبر حوصلہ کریں اکبر حوصلہ کریں میں تیری بھین سکینہ نال وعدہ کرتے آیا جو میں تے کو تیرا جیندہ اکبر ملوے سا تیری بھین دے دی کھڑی ہے دل تے دوں گالی کر گلیا بھین حوصلہ تھی میں سیا تیری اماں دے دی کھڑی ہے دوں گالی کر گھنے حوصلہ تھی میں سیا میں توڑے کنوں پوچھتا اللہ نہ کرے کہیں دا نوجوان پتر ٹرے پیو ڈٹھیوں سائے کوئی پیو اپنے پتر دی لاش کو ہاتھ نہیں لیندہ اپنے پتر دی لاش کو چاہندہ تھک نہیں نیڑے نہیں ویندہ آدھے نانا میں تو برداشت نہیں تھی دا کہ بلا آج یکم محرم دی گلنے ملتان دے اندر کل خانی آئی فقیر نو حکم دیتا ہے بڑا اتماع بڑی کل خانی اس نوجوان بچے محمد الطاف ادا نائے تصویر لاتے کھڑیاں نے میں پوچھے آئے ای بچے دا والد کتھے میں کو اکھنے کاری سیب ایندہ والد گھر پائے او نہیں آ سکیا او روندہ پیائے آدھے میں پتر دی کل خانی تے کی میں بابا میں اکھیوں پتر دی کل خانی تے نہیں باندھا حسین تیری عظمت کو سلاؤ جناب میرے امام علی اکبر دی روح پرواز تھی ہے امام نے دعائیں ہتھاں دے جایا ہے حسین بازار ہتھاں دے جادا ہے ہتھاں دے جاتے خیمے دے قریب گھلا ہے قبلہ علماء سمجھ دین جان دینا یزیدی ایک دوجے کو ہدے کھڑے آنا آج حسین دے سپر دا پتہ لگ سی آج اپنے پتر علی اکبر دی چھاتی میں چون پرچی دا پھل چکے سی تا پتہ لگ سی حسین سنتا ہے
جنا قریب آئے بیر خیمے دے علی اکبر کو لٹائے میرے بادشاہ دوئیں گھوڑے زمین تے رکھتے ہیں پوری طاقت تے نال علی اکبر دی چھاتی جہاں پرچی دا پھل چھکے آئے خون دا فوارا جاری تھا ایک روایت با مطابق اس خون نو میرے امام اپنی داڑھی تے مسکیتا ہے اپنی زلفاں تے مسکیتا ہے پتر دا خون آؤ ہم شکل رسول دا خون آؤ شبیہ مصطفیٰ دا خون آؤ ایمان والو بڑیاں روایتاں مل دیا ایک نہیں وقتوں دا میں بیان کراؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کئی صحابہ نو آپ نے خون عطا کیتا انہوں نے خون ڈولیا نہیں بلکہ پی گیتا نبی نے اپنا باول مبارک دیتا لونڈی چاہتے گئی اس ویٹیا نہیں بلکہ نوش کر گیتا اے ہم شکل نبی علی دا پوترائی حسین پتر دا خون زمین تے نہیں ونجن دیتا حسین نے خون ٹھلے آئے داڑھی تے ملے آئے زلفاں تے ملے آئے سکینہ باہر آئی ہیں دے دیئے اندر گئی ہیں پھپی کو انتیا دیئے پھپی اماں بہر میرے بھرا علی اکبر دے ہوتے ایک لال داڑھی والا بابا بیٹھے سوچا جگو میں خبر نہیں کیا بیٹا سوچیں دائے اماں پھپی اماں ذرا دیکھو تسیاں سیدہ پاک آیا خیمے دا پردہ ہٹایا ڈٹھائے پاک حسین بیٹھایا سیدہ فرمائے سکینہ دیکھ کوئی غیر نہیں تیرا بابا حسین تلے زمین تے لیٹن والا تیرا ویر علی اکبر سیدہ آئی ہیں اور میں تواڈے کولوں پوچھتا ایمانوں والوں جنا سیدہ سکینہ اپنی چادر دینال اپنے دوبٹے دینال ویر دی مسلح دی وچوں گرد و غبار صاف کریں دی بیٹھی آئی بیرا دی زلفاں وچوں مٹی صاف کریں دی بیٹھی آئی بیرا دے چہرے وچوں اکھی وچوں خون صاف کریں دی بیٹھی ہے بیرا دی داڑھی چم دی بیٹھی ہے کئی ویلے ویر دے ہاتھ چاہت چم دی ہے کئی ویلے ویر دے متھے کو چم دی ہے میں استاد جی پردارانا لکھاں رنج کیاں وچ مر ویر ونجنا تے نہیں رک دیا امڑی جائیاں لگ دم دم خون کو کشے سوہ دی میں کئی بھیڑی ازمائیاں او وی بھیڑی ہن او جڑیاں کربلوں وچ نہیں لاش پھراتے آیاں پابندیاں ہن وچ خیمے آدے چپ کر گیاں زہرا جائیاں سبحان اللہ نعرہ تکبیر استاد جی اے ماشاءاللہ بڑے ذوق تے لوگ بیٹھن بڑی محبت ہلن میرا رفیق سفر تا میرا ساتھی ہے اے حافظ عبدالحمید صاحبن قرآن پاک دے حافظ بن بامر انسان ہے اس دفعہ زد کرتے بھج پیے استاد جی میں نال ویسا میں کو نال گدی جلو وہ خدا دا نیک بندہ تو کیا کرے سیں تے کو کیویں پکڑے سن اکے استاد جی بس میں روح تھی ودے مدینے ونجن دا جو میں مدینہ دے دا میں زندگی جو استاد جی اے محرم تے ربیع الاول میں کو 2 مہینے اپنے نال رکھو چا جڑے پیسے کٹھے تھی سن میں مدینے وینا غریب بندہ ہے اور انتہائی نیک انسان ہے تہجد گزار نمازی بندہ ہے تے حافظ قرآن ہے جسمانی طور دے اگرچہ معذور ہے لیکن سنو جی جسمانی طور دے اگرچہ معذور ہے لیکن بندہ بڑا نیک ہے چلو اگر اندر دل ہے مدینے ونجن دا ہن تساں 2 آیتاں قرآن دیا پڑھ دے جن دے دل وچ حسین دا پیار بھی ہے حسین دے اکبر دا پیار بھی ہے حسین دا اکبر سنی بیٹھے ہو رزق حلال جو خدمت کرے سوچا اللہ برکتہ دے سی اج وڈا دہاڑا ہے جتنا خرچ کرے سو اللہ دی قسم ہے پورا سال رزق وچ کمی کا ناس ہے پورا سال رزق وچ کمی کا ناس ہے پڑھو حافظ
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل حياة